بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا دغا کیتا بد کرداراں دغا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں جس نو نبی نے لب اپنے چسائے گھن موڈیاں تے چاکے نان لاڈ لڑائے ہیں جس نو نبی نے لب اپنے چسائے گھن موڈیاں تے چاکے نان لاڈ لڑائے ہیں اج ریت گرم تے گزارا اج ریت گرم تے گزارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں چل دیا تیرا ہیٹ پڑیاں نمازاں گھن خیمیاں دے وچ قرآن دیاں آوازاں گھن چل دیا تیرا ہیٹ پڑیاں نمازاں گھن خیمیاں دے وچ قرآن دیاں آوازاں گھن پاویں ریتائی وانگ انگارا پاویں ریتائی وانگ انگارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں پانی بند کیتا یونا آل رسول دا زبا کیتا خاندان زہرا بطول دا زبا کیتا خاندان زہرا بطول دا مارے تیر نالے تلواراں مارے تیر نالے تلواراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ظلم دی حد کیتی ابن زیاد نے صبراں دی حد کیتی سونے دی اولاد نے ظلم دی حد کیتی
ابن زیاد نے صبراں دی حد کیتی سونے دی اولاد نے کیتا ماتم نہ آلت ہاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ کچھ احباب اس بات تو باخبر نے کہ پچھلے کوئی 3-4 دن تو میری طبیعت کافی خراب سی۔ الحمدللہ اللہ تعالی دی توفیق و رحمت نال میں حاضر ہو گیا۔ میں اپنے ان احباب دا ممنون و مشکور ہاں جنہاں نے قرآن و سنت دیے تبلیغی اور اصلاحی مجلس و محفل دا انعقاد کیتا ہے۔ محترم جناب بھائی محمد راشد بھٹی صاحب، انہاں دے برادران، انہاں دے سسر، انہاں دے بہنوئی، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوشاں قبول فرما لے۔ محترم بھائی راشد صاحب دی محبت سی، انہاں دی ماں جی دیاں دعاواں، انہاں دا پیار مینوں تواڈے کول لے آیا۔ کچھ حالات دے پیش نظر بھی میرا خیال مناسب رہے گا تے میری طبیعت دے لحاظ نال کہ مختصر جیاں 2-4 معروضات میں تساں احباب دے سامنے رکھا۔ میرے ذمے محترم بھائی راشد صاحب نے جو مضمون لگایا وہ ہے آزمائش پر صبر۔ محترم بھائیو، اللہ تعالی دا ایک قانون ہے، اللہ اپنے بندیاں نو آزماندا ہے۔ طرح طرح دیاں اللہ تعالی اپنے بندیاں دیاں آزمائشاں کردا۔ پھر ایک گل بھی یاد رکھو، اللہ تعالی اپنے پیاریاں نو آزماندا ہے۔ نبی رحمت آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اللہ تعالی نے پوری دنیا دے وچوں سب نالوں بہتا اپنے نبیاں دی ذات نو آزمایا۔ نبی اللہ دے پیارے ہوندے، اللہ نے نبیاں دی ذات نو آزمایا۔ پھر سارے نبیاں دے وچوں اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو آزمایا۔ سارے نبیاں وچوں اللہ تعالی دی سب تو محبوب ترین شخصیت نبی رحمت آقا علیہ السلام۔ اس واسطے غم آ جائے، دکھ آ جائے، پریشانی آ جائے، مصیبت دا سامنا کرنا پہ جائے تے گھبرایا نہ کرو۔ اور اے بھی گل یاد رکھو، ان مع العسر یسرا، تنگی دے بعد آسانیاں ہوندیاں، مصیبتاں پریشانیاں دے بعد نا اللہ تعالی دے انعامات ہوندے۔ اللہ تعالی نے انسان دی زندگی نو بنایا ہی اس طرح ہے، ہر بندے دی زندگی چ خوشیاں بھی نے تے غمیاں بھی۔ تانوں لبیاں بھی کوئی بندہ ایسا نہیں لبے گا جیڑا کہے جی میری زندگی اندر غم ہی غم نے، خوشی ہے ہی کوئی نہیں، کدی ویکھی نہیں، ایسا کوئی نہیں۔ ٹھیک ہے غم زیادہ ہوندے نے کسی دی زندگی لیکن خوشیاں بھی ہوں۔ اسی طرح کوئی بندہ انجدا بھی نہیں تانوں لبنا جیڑا کہے کہ مینوں خوشیاں ہی خوشیاں لبیاں، مینوں غم کدی نہیں آیا۔ ایتھے بڑے بڑے دکھی ویکھے نے، غم آندے نے بندیاں تے، اللہ دناں نو بدل بدل کے لے آندے۔ اور مان بھی نہ کریا کرو، کسی تے کوئی پریشانی مصیبت آ جائے تے تسی خوشحال ہو تے تسی آکھو بس اے کیتیاں نو پھڑیا پیا ہے، سانوں ٹینشن ہی کوئی نہیں، سانوں مسئلہ ہی کوئی نہیں۔ اے مان نہ کریا کر، اللہ دن بدل کے لے آندا ہے، اج اودے تے آئے نے کل ہو سکدا ہے تیرے تے آ جائے۔ میں جدوں سن 2005 دے اندر زلزلہ آیا سی نا، میں اپنی اکھاں نال ایک منظر ویکھیا، تسی توجہ ذرا میری طرف رکھو، میں جڑی بات کر رہا ہوں ماشاءاللہ۔ آنے والے معزز مہمانوں کو بالخصوص چودھری زاہد اقبال جٹ صاحب انشاءاللہ چیئرمین، ان کو پنڈال میں تشریف لانے پر
خوش آمدید کہتے ہیں اور ان کا شکریہ بھی ادا کرتے ہیں. وہ اپنے قیمتی وقت سے ٹائم نکال کر یہاں تشریف لائے. اہلاً سہلاً مرحبا. اللہ انہاں بھائیاں دا آنا قبول فرما لے. ہن توجہ فرماؤ جڑا میں جڑی بات کر رہا ہوں. اللہ دن بدل دیندا جی. دکھ آ جائے تے پھر اے ذہن وچ رکھو بھی انشاءاللہ آسانی آن والی. تے جے پریشانی آ جائے خوشی تانوں آ جائے اللہ تانوں خوشیاں عطا کر دے تے پھر جنہاں تے غم آئے نے انہاں نوں بھولیا نہ کرو. میں عرض کر رہا سی کہ 2005 اندر جدوں زلزلہ آیا نا میں اکھاں نال ایک منظر ویکھیا بالا کوٹ باغ دے علاقے اندر کشمیر دے علاقے اندر لوگ نا زکات دے پیسے لوکاں نوں دے رہے سن تے ایک عورت مکمل پردے دی حالت بڑی حیادار بی بی جدوں نے ہاتھ اگے بڑھایا نا تے اون دے ہاتھ تے 2-4 ہزار روپیہ جدوں لوگاں نے رکھیا تے عورت دیاں وی چیخاں نکل گئیاں تے دین والیاں دیاں وی چیخاں نکل گئیاں. پوچھیا یار صبح دے اننے لوگاں نوں پیسے دتے جے تسی بھی نہیں اینا روئے تے لین والے بھی چلو غم زدہ نے اینا تے نہیں روئے. وجہ کی ہے تے دسن والیاں دسیا گل اے بھی پچھلے ہفتے اس بی بی اپنے مال دے وچوں 5 لاکھ زکات دتی ہے تے اج آپ زکات لین واسطے لین چ لگی ہوئی ہے. زلزلہ آیا ساریاں بلڈنگاں زمین دس اس واسطے غم آ جان پریشانی آ جائے تے پریشان بھی نہیں ہونا. نبی پاک علیہ السلام فرماتے ہیں مومن اور مسلمان دی پہچان ہے کہ مومن بندے نو خوشی مل جائے نا خوشی تے مومن اللہ دا شکر ادا کرے. اللہ دا شکر بھلا کینوں آندے نے اللہ دا شکر ہے اللہ دی تسبیحات بیان کیتیاں جان نفل و نوافل ہون اللہ خوشی عطا کرے تے بندہ اللہ نو راضی کرنے واسطے صدقہ خیرات کرے. اپنا تو کام الٹ ہے نا اپن خوشی لبے اپن ڈھول کڈ لینے خوشی لبے اپن خسرے نچان لگ جانے سانو خوشی لبے تے اپن جناب نچن گان دا پروگرام بنا لینے ہیں. اے مسلمان دا نہیں کردار. مسلمان نو خوشی ملے تو اللہ دا شکر ادا کردا تے غم آ جائے تے مسلمان صبر دا مظاہرہ کردا. اے مسلمان ایماندار دی پہچان اللہ دے رسول ہے. اور میری گل بھی نہیں اللہ دے رسول دی بات. حضور فرماندے نے مسلمان تے غم آ جائے تو صبر دا مظاہرہ کردا ہے تے صبر کرن والیاں نو اللہ بشارتاں دے صبر کرن والیاں دے اللہ نال. آؤ ذرا توجہ فرماؤ غور کرو میں جڑی بات تواڈے سامنے رکھنا چاہنا نا او دے تے غور فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون. اللہ رب العالمین اعلان فرماندے نے والا فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو اسی اپنے بندیاں نو آزمایا کرنے آ اسی اپنے بندیاں نو پرکھیا کرنے آ اسی اپنے بندیاں دے امتحان لیا کرنے آ. اللہ اپنے بندے نو طرح طرح نال آزماندا ہے. اللہ رب العالمین اپنے بندے نو مختلف انداز نال اپنا دے نے. اللہ اکبر آزماندا ہے کائنات دا رب. والا فرماندے نے کدی اسی دشمن دے ڈر تو آزما لینے آ کدی بھوک تے پیاس تو آزما لینے آ کدی تجارت دے اندر گھاٹا دے کے آزما لینے آ کوئی کدی او دا پیارا لے کے اپنے بندے نو اسی آزما لینے آ. کسے دی امی فوت ہو گئی اللہ نے اپنے بندے نو آزما لیا. کسے دا ابو فوت ہو گیا اللہ نے اپنے بندے نو آزمایا. کسے دا بیٹا فوت ہو گیا اللہ نے اپنے بندے نو آزمایا. غم آ جائے پریشانی آ جائے مصیبت آ جائے تے ایک ہی گل ذہن اندر رکھیا کر میرے مولا دی طرفوں آزمائش ہے تے میں آزمائش دے اندر پورا اترنا ہے. میرے مولا دی طرفوں امتحان ہے میں امتحان دے اندر پورا اترنا ہے. اللہ اکبر. غم آندے نہیں دنیا دے اندر آزمائشاں آندیاں نہیں اللہ دے بندیاں تے دنیا دے اندر. اللہ اکبر. غم زدہ نہ ہویا کر. اللہ اکبر. وا ویلا نہ کریا کرو میری ماں بہن توجہ
کریا جے میری بات تے خدا را میرے لفظاں نو ضائع نہ کریا جے فقیر دا اج دا آن دا اج دا پیغام نوٹ کر کے لے جایا جے اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین فرمایا محبوب سونے اسی اپنے بندیاں نو آزمانے ہاں تے جڑے بندے آزمائش تے پورے اتر جاندے نے غم دے ویلے صبر دا مظاہرہ کردے رہے ایسے صبر کرنے والیاں نو بشارتاں بیان کر دیو ایسے صبر کرنے والیاں واسطے خوشخبریاں بیان کر دیو حضرات تسی میرے جتنے ویر آئے ہو اللہ اکبر نویں لاہور تو میرے محترم رانا ایوب صاحب تشریف لے کر کے آئے نے اللہ اکبر گوجرا دی جانی پہچانی شخصیت مولانا جناب میاں سلیم صاحب تشریف لے کر کے آئے مولانا پروفیسر عبد الغفار عابد صاحب تشریف لے کر کے آئے حضرات میرے ویر سول تو تشریف لے کر کے تسی جننے آئے ہو اج دا پیغام نوٹ کرے اجے سائی وال تو آن والا پردیسی تانوں ایک میسج دے کے جانا چاہندا ہے اللہ دے بندے اینی گل ذہن اندر بٹھا لے غم بندیاں تے آندے نہیں پریشانیاں بندیاں تے آندیاں نہیں مصیبتاں بندیاں تے آندیاں نہیں اج ایتھے پریشانیاں آ جائے تے اسی اللہ دیاں شکریاں شروع کر دینے ہاں ساڈے تے غم آ جائے اسی واویلا شروع کر دینے ہاں ساڈے تے کوئی مصیبت آ جائے بندے زہر دا پیالہ پی لیندے جے چھوٹا جا غم آ جائے بندے خودکشیاں کرن نوں ٹر پیندے نے مگر میں قربان جاواں لوگو اگر توجہ کرو نا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے دنیا کائنات دے لوگو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالی نے دنیا دے اندر سب نوں زیادہ اپنے نبیاں دی ذات نوں آزمایا ہے اپنے نبیاں دی ذات نوں آزمایا جان دے ہو نبی نوح علیہ الصلوۃ والسلام اللہ دے پیغمبر نے 950 سال لوگاں نوں تبلیغ کردے رہے لوگاں نوں اللہ ول بلاندے رہے لوگاں نوں ایو پیغام دیندے رہے او دنیا کائنات دے لوگو پوری کائنات دا حاجت روا اللہ جی مشکل کشا اللہ وے داتا دستگیر و غوث آدم اللہ جی او لوگو انہاں بتاں دی پوجا نہ کریا کرو لات منات عزا حبل دے پجاری نہیں بننا اللہ اکبر ود سوا یعوق نصر دے پجاری نہیں بننا ایک اللہ دے در دے پجاری بن جاؤ اللہ اکبر اپنی قوم نو سمجھاندے رہے تے قوم اللہ دے نبی نو جھٹلاندی رہی ہے قوم نے تے جھٹلانا ہی سی اللہ اکبر آپ دے سکے پتر بھی آپ دا کہنا نہیں پہ من دے سکے بیٹے آپ دا انکار کر دے رہے نبی نوح علیہ السلام لوگاں نو ایک کوئی دعوت پہ دے دے رہے او دنیا کائنات دے لوگو ایک اللہ دے در دے پجاری بن جاؤ کیونکہ تواڈیاں مشکلاں تواڈیاں پریشانیاں دا سدے باب کائنات دے رب دے علاوہ کوئی نہیں کرے گا حضرات 1,24,000 پیغمبر دی دعوت تے دنیا دے اندر اے ہی رہی ہے پیغام تے اے ہی رہے نبی نوح علیہ السلام نے پیغام اے ہی دیتا لا الہ الا اللہ والا حضرات بیٹے ہی دشمن بن گئے پتر ہی مشرک ہو گئے تے اکھاں دے سامنے باپ دے جناب اکھاں دے سامنے حضرات محترم اللہ تعالی دی مرضی ہے کائنات دے رب نے حضرت نوح علیہ السلام دی اکھاں دے سامنے بیٹے نو پانی دے اندر غرق کر دیتا ہے نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر سکا باپ بتاں دا پجاری ہے سکا باپ بت تراش کے بازار دے اندر ویچن والا کسے نو آندا اے بت تانوں روزی لے کے دے گا اے بت تانوں اولاد لے کے دے گا اے جڑا بت تانوں مال لے کے دے گا اے بت تانوں عزت لے کے دے گا نبی ابراہیم نے اپنے باپ نو دعوت دتی ابو جی انہاں بتاں دی پوجا پاٹ چھوڑ دیو انہاں تو بعد آ جاؤ ایک اللہ دے در دے پجاری بن جاؤ تے باپ کہن لگا ابراہیم تو بعد آ جا انہاں گلاں تو بعد آ جا مگر نہ میں تینوں مار دیاں گا میں تینوں رجم کر دیاں گا جا میرے گھروں نکل جا ماپیاں دے گھر چھڑنے بڑے اوکھے نے مگر نبی تے ازمائش آئی اللہ اکبر اللہ دے نبیاں نے انہاں امتحانات دے اندر پاس ہو کر کے دکھایا پھر جان دیو او عالم بھی آیا نہ لوگو جدوں انہاں کفار جناب مشرکین نے نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام نو گرفتار کر لیا کہندے نے ساڈے سارے بت تو توڑے نے تے سزا دے اندر کہن لگے اسی جناب چیخا جلاواں گے تے اگ دے اندر اللہ دے نبی ابراہیم نو سٹ دیتا جائے گا اج میرے تیرے تے ایڈیاں زمائشاں ہی کوئی نہیں آئیاں میرے تیرے تے ایڈے دکھ ہی کوئی نہیں آئے میرے تیرے تے ایڈے صدمے ہی کوئی نہیں آئے سونیا اے ویکھ نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اج اللہ دی توحید دی خاطر اگ دے اندر سٹن لگے نہیں حضرت ابراہیم دی اکھیاں ویکھدیاں پیاں نے اگ 40 دن تو زیادہ جلائی گئی ہے اللہ اکبر پرندہ اڈے آسمان تے اس اگ دے سیک نالوں دے چ ڈگ جاندا ائی اے اکھاں مندر سارا پیاں ویکھدیاں نے مگر نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام نے واویلا نہیں کیتا حضرت ابراہیم نے اے نہیں آکھیا مولا ایک میں تیری توحید سناواں دوسرا اگ اندر سٹیا جاواں اللہ اکبر نہیں بلکہ نبی ابراہیم علیہ السلام نے
گل کیتی اے کائنات دے رب اللہ سونیا گل سن لے اللہ سونیا میں تیری توحید دی خاطر سارا کچھ برداشت پیا کرنا وا اللہ ہن تیریاں مرضیاں نے میری حفاظت کرے یا نہ کرے اللہ میں تیرے ہاتھ پھڑا دتیاں نے والا ہن تیری رحمت دے سہارے نے اللہ اکبر بڑیاں زمیشاں سارے نبیاں دیاں ذاتاں تے آئیاں جان دیو حضرت زکریا علیہ الصلوۃ والسلام نو اللہ اکبر درخت دے اندر چھپے نو لوگا آرے دے نال چیر دیتا سی دو حصے اندر تقسیم کر دیتا اے نہ سوچیا کر فلاں تے ازمائش آئی ہے اے بندہ بدکار ہوئے گا ایدیاں کیتیاں تے انہوں صلہ پیا ملدا ہے بعد دفعہ ایسا بھی ہو جاندا ہے مگر اے گل حقیقت نہیں اللہ اکبر اے بھی گل یاد رکھو اللہ پیاریاں نو آزماندا جے نبی یحییٰ علیہ السلام نو شہید کیتا گیا نبی زکریا علیہ السلام نو شہید کیتا گیا اللہ دے ولیاں نو سزاواں دتیاں گئیاں اللہ دے نبیاں نو قتل شہید کر دیتا گیا اللہ اکبر اللہ فرماندے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ فرماندے خوشخبریاں انہاں واسطے نے جڑے ازمائشاں تے پورے اتر جان گے اللہ جی کون نے جڑے ازمائشاں تے پورے اترن والے اللہ جی یہ بندے کون نے جڑے صبر کرن والے نے اللہ ہے کون نے انہاں دا عمل کی ہے جڑا تینوں پسند آندا وے اللہ فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر حضرت محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل کیتا والا فرماتے نے دنیا کائنات دے لوگو میرے بندے اصل دے اندر صبر کرنے والے ہو نے جنہاں تے دکھ آ جائے جنہاں تے پریشانی آ جائے غم دا سامنا کرنا پہ جاوے وہ اپنا سینہ چاک نہیں کر دے اپنا گریبان نہیں پھاڑ دے اپنے چہرے نہیں نوچ دے اپنے وال نہیں پٹن لگ جاندے واہ ویلا نہیں کر دے بلکہ آندے نے انا للہ و انا الیہ راجعون اللہ تیرا مال تو لے لے اللہ سی سارے ہی تیری ملکیت اللہ سی سارے ہی تیری امانت اللہ اکبر سونے اس چیز تے توجہ کر لو توجہ انہاں صبر کرنے والیاں واسطے اللہ نے انعام بڑے رکھے جے جڑے ازمائشاں تے صبر کر جاندے نے یہ عقیدہ بنا لو کہ منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہومنا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہومنا او بھائی رب کو ڈریے اچا دم نہ پہ بریے نہیں جٹ دا وسا نہیں کسے نو پتا کل کی ہومنا اللہ فرماندے نے واللہ یحب الصابرین صبر کرنے والے اندر اللہ پیار کردا ہے کیتے فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والے دے نال کیتے اللہ فرماندے نے صبر کرنے والے نو اسی بغیر حساب تو اجر عطا کران گے بغیر حساب تو کائنات دا رب انہاں نو فضیلت تے رتبے تے عظمتاں عطا فرمائے گا ہن توجہ کرنا ذرا غور کرنا میں مڈ بنیا سونیا پر اے گل ذہن اندر رکھ لے ساڈے تے اتنی مشکلاں آئیاں ہی کوئی نہیں ساڈے اندر ساڈے تے اتنی پریشانیاں آئیاں ہی کوئی نہیں آ میں تینوں ایک بی بی دا تعارف کراواں حدیث پاک اندر آندا ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں میں گیا نا اللہ اکبر جنت دی سیر کرن واسطے معراج دی راتی کہنا اپنے رب نے مینوں بلایا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گئے نے آسمان دی سیر کرن واسطے اللہ اکبر میرے نبی گئے نہیں کہ جدوں جنت دی سیر کیتی ہے میرے پاک پیغمبر نے جنت دے اندر میرے نبی نے بڑے بڑے منظر ویکھے بڑے بڑے محلات ویکھے کتے میرے بلال دے چلن دیاں آوازاں میرے نبی نے سنیاں کتے سیدہ ام سلیم نو جنت دے اندر ویکھیا کتے میرے پیغمبر نے صحابی دی قرآن دی تلاوت جنت دے اندر سنی کتے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا محل جنت دے اندر ویکھے اللہ اکبر میرے پاک پیغمبر جنت دے اندر گئے نہیں تے جنت دے اندر میرے نبی نے ایک بڑا خوبصورت محل ویکھیا ایک بڑا سونا محل ویکھیا تے حضرت جناب جبرائیل علیہ
السلام نو میرے پاک نبی کہن لگے جبرائیل جی محبوب سونیا آرڈر کیے، فرمایا اے اتنا خوبصورت محل کی دائے، ایڈا عالی شان محل کی دائے۔ اللہ اکبر۔ تے جبرائیل کہن لگا سونیا محبوبہ اے محل کسی عام بندے دا نہیں، اے اس بی بی ماستا دا محل ہے، او دے بچیاں دا محل ہے، جڑی فرعون دی بیٹی دی خدمت کریا کردی سی، فرعون دی بیٹی دے والے چکنگی کریا کردی سی۔ حضرات ایڈا سونا محل ہونا تے نبی دا چاہیدا سی، ہونا تے اللہ دے ولی دا چاہیدا سی، ہونا تے اللہ اکبر ایک کسی جناب بہت بڑے سخی دا چاہیدا سی، حاجی دا چاہیدا سی۔ مگر توجہ کرنا اس بی بی دا محل کا دلی جان دیو، اس بی بی نے قربانی کڈی وڈی پیش کی ہے، اس بی بی نے کڈا وڈا صدمہ ویکھ کے صبر کیتا ہے۔ اللہ اکبر۔ حضرات روایات دے اندر آندا ہے ایک دن اے بی بی جڑی ہے نا اللہ اکبر فرعون دی بیٹی دی والاں دے اندر کنگھی کردی پئی ہے، تے نبی موسیٰ علیہ السلام نے اللہ دی توحید دا اعلان کیتا ہے، تے بی بی نے نبی موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا ہے۔ فرعون نو خدا نہیں مندی بلکہ آسمان دے پروردگار نو اپنا الہ مندی ہے، تے بی بی جناب کنگھی کردی پئی، اچانک ہتھاں دے وچوں کنگھی نکلی تے زمین تے جا ڈگی ہے، تے بی بی دی زبان وچوں بے ساختہ جملے نکل گئے بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ تے فرعون دی جڑی بیٹی ہے اونے عجیب سوال کیتا، کہن لگی او بی بی تو اللہ دا نام پی لینی ہے، مینوں دس تو کنوں اپنا الہ مننی ہے، کنوں تو اپنا خدا مننی ہے؟ اے جڑا تو جملہ بولے جملہ تے نبی موسیٰ پیغمبر بول دے رہے، تے تو بسم اللہ والا جملہ قادے لی بولے؟ اللہ اکبر۔ حضرات میں تینوں تصور آپ دی دنیا دے اندر لے کر کے جاواں، اسی تے ٹکے ٹکے تے اج ڈول جانے ہاں، اسی تے نکیاں نکیاں گلاں تے امام دے سودے کرن لگ جانے ہاں۔ اللہ اکبر۔ اج فروٹ دی ریڑھی لان والا ایتھے بندے آندے نے مولوی جی فلاں وزیر نے دھوکھا کیتے، فلاں مشیر نے دھوکھا کیتے، فلانا ایم پی اے دال آ گیا، فلانا ایم این اے نے ساڈے نال فراڈ کر دیتا، فلانا بندہ چنگا تے فلانا چنگا کوئی نہیں۔ میں نہ یار سارے اپنی جگہ تے نے، مگر میں اپنے آپ نو سوال کرنا چاہنا، میں تانوں سوال کرنا چاہنا جتنے میرے سامنے تسی میرے ویر میرے احباب آئے ہو، میری ماما پینا تشریف فرما جے، او سونےو مینوں دسو تے صحیح نہ یار کیا اسی اپنے آپ نو تبدیل کیتا ہے؟ کیا اسی قرآن و سنت تے عمل کرنے ہاں؟ کیا اسی اللہ تے اللہ دے رسول دی بندے پیاں کہ کوئی نہیں؟ اللہ اکبر۔ یار مینوں دس میں وزیراں مشیراں نو جا کے کی آکھاں جدوں تیرے علاقے دے چوک دے اندر فروٹ دی ریڑھی لان والا بندہ 50 روپے دی خاطر جھوٹھی قسم چکدا ہوندا ہے، 10 روپے کمان دی خاطر جھوٹیاں قسماں چکن تے مجبور ہوندا ہے۔ اللہ اکبر۔ 10 روپے دی خاطر لوکاں نال فراڈ کردا پیا ہوندا ہے، اور نہ مسلمان دے کم نہیں ہو، مسلمان فراڈ کرن والا نہیں ہوندا، مسلمان دھوکھا دین والا نہیں ہوندا۔ اللہ اکبر۔ توجہ کرنا، غور کرنا، ساڈے تے جناب چند ٹکیاں دی خاطر اسی ایمان دے سودے کرنے ہاں۔ اے او بی بی جی دے سر دا سائیں سر تے موجود کوئی نہیں، چھوٹے چھوٹے یتیم بچے دے تینوں میں کیویں دساں جدوں عورت بیوہ ہو جاوے سر تے سر دا سائیں کوئی نہ ہوے تے دنیا والے اس بی بی نوں منوس جان دے نہیں تیرے معاشرے دے اندر۔ جدوں بچے یتیم ہو جاون، او بچے جڑے باپ دے کندھیاں تے بیٹھ کے بازار دی سیر کریا کردے نے، او بچے گلیاں دا ککھ بن جاندے نے، جڑے بچے باپ دی انگلی پکڑ کے بازار وچ من مرضی دے سودے خریددے نے، باپ مر جائے تے انہاں بچیاں نوں پوچھن والا کوئی نہیں ہوندا، محلے والے تانے دے دے نہیں، رشتہ دار مندا بول دے نہیں، تے جدوں باپ مر جائے تے ماں نوں مزدوریاں کر کے بچے پالنے پیندے نے، ماں نوں محنتاں کر کے بچے پالنے پیندے نے۔ انہاں بچیاں دی خاطر بڑا کچھ برداشت کردی ہے، حتیٰ کہ تیرے معاشرے دے اندر بیبیاں اپنی عزتاں تک لٹا لیندیاں نے اپنے بچے پالن واسطے۔ اللہ اکبر۔ اپنے بچیاں دی جان دی خاطر حالیہ جڑے تیرے ملک دے اندر واقعہ پیش آیا جان دے ہو، اے موٹر وے دے اوتے جڑا واقعہ پیش آیا ہے، او بی بی ناروے تو کس واسطے پاکستان اندر آئی؟ اس واسطے آئی سی میں اپنے بچیاں نوں دینی تربیت دینی ہے۔ پاکستان ایک اسلامی جمہوریہ ملک ہے، اوتھے رہ کے آزادی نال میں اپنے بچیاں نوں دین سمجھاواں گی، مگر کتی کی پتہ ہے انہاں کول دین سیکھن واسطے آ رہی ہے، اے ظالم تیری عزت دے ڈاکو بن جان گے، اے تیری عزت نوں نیلام کر دیون گے۔ حضرات دی رات جاندی پئی ہے موٹر وے تے انہاں جناب انہاں پٹرول ختم ہویا تو جو ظالم اگے آئے نے انہاں ڈنڈے مار کے سکرین توڑ کے بی بی بھی باہر کڈ لئی، او دے بچے بھی باہر کڈ لے۔ میں چودھری جوید دا کالم پیا پڑھدا سی تے میرا دل خون دے آنسو روندا پیا سی۔ اے بی بی جدوں انہاں تو بچ کے اپنی عزت بچان دی خاطر دوڑ کے سڑک دے دوسرے کنارے گئی، روڑا پاندی گئی ہے۔ اللہ اکبر۔ تے پچھو انہاں پتہ ہے کی کیتا؟ اس بی بی دا پیچھا نہیں کیتا بلکہ ادا بچہ چک کے جنگل نو تھلے اتر گئے تے ماں دا بچہ جدوں
لے کے گئے نے تے ماں دے کلیجے نو رگ پے گئے. جان دیو ماپیو, جان دیو اولاداں والیو, ماپے سارا کچھ برداشت کردے نے. اولاداں دے دکھ ماپیاں تو ویکھے نہیں جاندے, تیاں دے دکھ ماپیاں تو ویکھے نہیں جاندے, پتراں دے دکھ ماپیاں تو ویکھے نہیں جاندے. ماں دے کلیجے نو رگ پیا تے ماں نے پیچھے دوڑنا شروع کرتا, ظالمو میرے بچے نہ ماریا جے, میرے بچیاں نو کچھ نہ آکھیا جے. انہاں بے ایماناں مجبور کیتا اپنی عزت نیلام کر دے, اپنی غیرت نیلام کر دے. انہاں بچیاں دی خاطر اس بی بی دی عزت لٹی گئی ہے. انہاں بچیاں نو بچان دی خاطر اس بی بی تے جانوراں نے حملے کیتے رہے. انہاں بچیاں دی خاطر اس بی بی نے اپنی جان و مال نو داؤ تے لائے, مال لٹ لیا گئے. پولیس اہلکار بیان پہ دیندے سن. جدوں اسی اوتے پہنچے ہاں تے اسی لہٹ لائیے اس عورت دے کپڑے پھٹے ہوئے تے انہیں اپنے بچیاں نو اپنی چادر دے اندر لپیٹیا سینے لایا ہوئے تے اسی آکھیا بی بی اسی پولیس اہلکار ہاں. تے بی بی کہندی او لوکو اللہ دا واسطہ جے میری عزت لٹ لئی جے, میرا مال لٹ لیا جے, لے جاؤ میری گڈی لے جانا چاہندے ہو لے جاؤ, میرے معصوم بچیاں نو کچھ نہ آکھیا جے, میرے بچیاں نو ماریا جے نا, میں اپنے بچیاں تو جان دین واسطے تیار ہاں. اللہ اکبر. تے نالے اپنے بچیاں دے روندے سن. آندی سی پترو تسی اکھیاں بند کر لو تے کلمہ پڑھ لو, پتہ نہیں کیڑے ویلے تواڈے تے موت والا حملہ ہو جانا ہے. ہتھیار ہاتھاں دے اندر پھڑے نے. او پولیس اہلکار کہندا میں اودے کول بیٹھ کے رونا شروع کر دیتا. بی بی تو یقین کیوں نہیں پی کردی؟ حضرات جدوں درندے کسے بندے تے ظلم کرن تے پھر بندے نوں معاشرے سارے درندے لگدے پے ہوندے نے. اللہ اکبر. اولاد دی خاطر بندہ بڑا کچھ برداشت کردا ہی. اے او بی بی اے جڑی ہے وی بیوہ عورت ہے تے بچے بھی اے دے یتیم نے تے نوکری کر کے بچیاں دا پیٹ پال دیو, نوکری کر کے اپنے بچیاں نو کھلاندی ہے. تے فرعون دی بیٹی نو پتہ لگیا, کہن لگی ماشاءاللہ تو عجیب گل کیتی ہے, دا مطلب ہے تو میرے باپ نو اپنا خدا نہیں مندی, تو تے نو جناب اللہ اکبر اے جنوں اپنا مشکل کشا بنائی بیٹھی ہے. تے نبی موسیٰ دو مشکل کشا مندے رہے, نبی موسیٰ علیہ السلام دی عبادت کردے رہے. اللہ اکبر. تے تو میرے گھر وچ رہ کے ساڈا دتا کھا کے, ساڈا دتا پا کے, ساڈے کپڑے پا کے, ساڈا کھانا کھا کے, تے تو میرے گھر وچ رہ کے میرے باپ دی عبادت نہیں کردی, ایک رحمان دی عبادت کرنی ہے. بی بی اس گل تو بعد آ جا, اگر نہ میں ابو نوں دس دینا ہائے یار میں کیویں منظر تیرے سامنے رکھاں. اس بی بی نوں سارا گلاں سامنے آندیاں پیاں نے. فرعون بڑا ظالم بندہ نوں پتہ لگے گا میرے تے ظلم کرے گا, زیادتی کرے گا. مگر بی بی کہن لگی او گل سن اللہ والی ہے, میں اللہ دے علاوہ کسے نوں اپنا الہ نہیں مندی, میں اللہ دے علاوہ کسے دی عبادت نہیں کردی. تیرا باپ بڑا بڑا چودھری ہوئے گا مگر میں اوندا کلمہ نہیں پڑھیا, تیرا باپ بڑا بڑا چودھری ہوئے گا مگر میں تیرے باپ دی عبادت نہیں کردی. اللہ اکبر. میں نبی موسیٰ دا کلمہ پڑھے, میں آسمان دے پروردگار دی عبادت کرنی ہے جڑا پوری کائنات دا پالن ہار ہے, پوری کائنات دا شہنشاہ ہے. اللہ اکبر. جدوں ایڈی گل کیتی اس بیٹی نے شکایت اپنے باپ نو کیتی تے فرعون نے اپنی فوجاں بلا لیاں. اس بی بی نو کہن لگا تو جاننی ہے تو بیوہ ہے تے تیرے بچے یتیم نے, تینوں میرے ظلم دا بھی پتہ ہے. اللہ اکبر. میں بڑا ظلم کراں گا تیرے تے بعد آ جا, ہنے میرے سامنے سجدہ کر لے, میری عبادت کر لے. میری ماں پن گل گل تے ڈول جانی ہے. اللہ اکبر. اللہ دا در چھڑ کے اسی غیراں دے پاسے ٹر پینے ہاں. بڑی معذرت دے نال سونیا پیغام دینا پیاں, کسے دا دل نہیں دکھان چاہندا مگر اللہ دی توحید دا پیغام دینا چاہنا. اللہ دی قسم اللہ دے نبیاں وی توحید دا پیغام دیتا, اللہ دے ولیاں وی توحید دا پیغام دیتا. بابا جی پیر علی اجویری رحمت اللہ علیہ نے دیتا پیغام تے اللہ دی توحید والا. بابا جی فرید الدین گنجے شگر نے پیغام دیتا حضرات محترم تے اللہ دی توحید دا پیغام دیتا. حضرات پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے پیغام دیتا لوگاں نو اللہ دی توحید دا پیغام دیتا. میرے سلطان باؤ نے پیغام دیتا لوگاں نو اللہ دی توحید دا پیغام دیتا ہے. ہر نبی دا ایو منہج, ہر اللہ دے ولی دا ایو منہج. اج بی بی کہندی فرعون تو جو مرضی کر لے مگر اللہ دی قسم میں اللہ دے علاوہ کسے نوں حاجت روا نہیں مندی. اس بندے نے ظلم دی انتہا کر دیتی فرعون نے. اللہ اکبر. اس بیوی نو جکڑ دیتا گیا, بن دیتا ایک ستون دے نال, تے دے بچے پکڑ لے نے تے ادھر دے سامنے ایک جناب کڑائے دے اندر تیل لیا کے اون دے تھلے اگ جلا دیتی گئی ہے. جدوں تیل ابالے بنن لگ پیا, جدوں تیل کھولن لگ پیا, ج تیرے بچے دے او میری ماں بہن تیرے بچے دے ہاتھ تے کوئی تیل دا چھٹا پے جائے, گھیو دا چھٹا پے جائے, ماں دی میں مر جاواں, میں صدقے جاواں, میرے پتر نو تکلیف ہو گئی ہے. اج آ میں اس ماں دا تینوں جگرا دساں, اج میں اس ماں دی سیرت تیرے سامنے رکھاں. ایڈی وڈی ازمائش آئی ہے, کوئی بچا
جان والا ایتھے موجود کوئی نہیں. بچے پکڑ لے نے فرعون نے تے بیوی نو بن دتا درخت دے نال. جدوں بنیا ہویا درات محترم تے ادھر اس جناب فرعون نے پتہ ہے کی کیتا, ایک بچہ پکڑیا او دے حلق دے اندر خنجر مارے تے جڑا حلق دے وچوں خون نکلے اس بی بی دے منہ دے اندر مارے. اس بی بی دے منہ اندر خون کیدا جا رہا ہو سونےو سکے پتر دا جا رہا جے. اللہ اکبر. او نکی نکی پریشانی تے نہ شکریہ کرنے والے اس بی بی دے منہ اندر خون سٹیا تے کہن لگا بی بی ہن دس تیرا کی خیال ہے, ہن تو کی چاہنی ہے, مینوں اپنا الہ منیے یا آسمان والے پروردگار نو اپنا الہ منیے؟ بی بی کہندی فرعون تو جو مرضی کر لے, میں اللہ نو اپنا الہ مننی ہوں, میں اللہ دے علاوہ کسی دی عبادت نہیں کردی. فرعون نے وہ بچہ پکڑیا تے سیدھا بلدے تیل اندر سٹ دیتا ہے. ماں دیاں اکھاں ویندیاں پیاں نے, ماں دیاں اکھاں ویکھ رہیاں. جان دیو مسلمانوں, ماں اپنی اولاد خاطر اپنی جان بھی دین واسطے تیار ہوندی ہے. اے تے اسی ظالم ہاں, اے تے اسی بے ایمان ہاں جو ماواں دی عزت نہیں کردے. اے تے اسی ظالم ہاں جو اپنی ماں دا احترام نہیں کردے. تیرے اکاڑے تیرے علاقہ دے اندر بنگلہ گگیرا دے اندر ایک انج دا واقعہ پیش آیا. اللہ اکبر کے نو تے سس روٹیاں پکان والی تندوری تے جھگڑا ہو گیا, اوتھے لڑائی ہو گئی. نو نے بڑیاں گلاں کیتیاں اپنی سس نو, او میری ماں پین میں ہاتھ بن کے انتجا کراں گا, کسے دی ماں نو دکھ نہ دیا کر, او میری ماں تو کسے دی بیٹی نو دکھ نہ دیا کر. اللہ اکبر. جڑی نو نے بڑے تانے مارے, بڑیاں گلاں کیتیاں تے جناب پتر جدوں شام نو بی بی دا واپس آ گئے تے روٹیاں پکان والا بڑا تندور تے کم کردیاں روٹیاں لوکاں نو لا کے دیندیاں نے. تے پتر آیا تے جناب اپنے خامن دے ول بی بی دوڑ کے گئی ہے, کہن لگی تو میری جان دا سیاپا بنایا ہوئے, اج بس فیصلہ کر لے, اج تو بعد یا تیری ماں ایتھے رہے گی یا میں ایتھے رواں گی. میرے کول سیاپے نہیں چلے جاندے. او تھکیا کیا ٹٹا آیا سی, اینے اگوں گلاں سنیا تے ماں کہندی او دھیے رک جا, گھر دا رولا ہے مک جائے گا, میرے پتر نو ساہ لے لین دے, میرے پتر نو آرام کر لین گے, پانی تے پلا دے. اللہ اکبر. مگر اے بات نہ آئی. او پتر اگے ودیا, اونے کہ ماں تو میری جان کیوں نہیں چھڑ دے دی؟ او جا ظالما اونوں پیانے تو میری جان کیوں نہیں چھڑ دے دی؟ جس ماں نے تیری خاطر زندگی گزاری ہے, جس ماں نے تیری خاطر بڑے دکھ ویکھے نے, جنے تیرے دمن تے دیگاں لائیاں سن, جنے تیرے بولن تے مٹھائیاں ونڈیاں سن, جنے تیرے ترن تے خوشیاں منائیاں سن, اج ماں دی عزت نہیں پیا کردا. اے ظالم نے ماں نو تکا ماریا. اج دنیا دے اندر بڑے تیرے یار ہون گے جڑے کہندے نے یاراں میں تیرے واسطے جان دے دیواں گا, مگر اللہ دی قسم ساریاں دی گلاں جھوٹیاں جے. کوئی کسے واسطے جان نہیں جے دیندا, پر ماں پیو اولاداں واسطے جاناں دے جاندے جے. اس بی بی نو تکا ماریا تے سیدھی بی بی تندور اندر ڈگی تے جل گئی. ماں سڑ گئی اس تندور دے اندر. جدوں جل گئی نا بی بی سنیا تے اس بی بی نو ہسپتال دے اندر لے کے گئے نے. علاقے دا ایس ایچ او آیا بی بی دا بیان لین واسطے تے کہن لگا ماں جی زندگی دا پتہ کوئی نہیں, دسو تے صحیح نہ, دسو تے صحیح نہ, کون ہے جنے تانوں تکا دتا ہے, کون ہے جنے تانوں مارے, کون ہے جنے تینوں جلا دتا ہے؟ تے بی بی دا پتر اکھاں دے سامنے, بی بی دی نو اکھاں دے سامنے, محلے والے لوگ بھی کھڑے نے تے ماں دی اکھیاں پر آئیاں تے ہاتھ بن کے تھاندار نو کہندی او پترا اللہ دا واسطہ ہی میرے پتر نو کچھ نہ آکھی, میرے پتر نو کچھ نہ آکھی, میرے پتر مینوں تکا نہیں دیتا, میں آپے تندور وچ ڈگ پیاں. ہائے ماں مردی مردی بھی اپنے پتر دا سوچدی محلے والیاں چیخاں ماریاں. بی بی کی پیاں نہیں اساں اکھاں نال ویکھیا وے کہ تو جناب تیرے پتر نے تینوں تکا دیتا ہے. تے ماں کہندی او لوگو مینوں بھی پتہ میرے پتر نے تکا دیتا ہے, اگر میں جاندیاں جاندیاں اپنے پتر نو جیل کرا جاواں تے مینوں ماں کون آکھے گا؟ جے میں پتر نو جیل کرا جاواں تے مینوں ماں کون آکھے گا؟ خدا را ماواں دا ادب کریا کرو. میں عرض کر رہا ہاں سونیا کہ ماں اولاد دی خاطر جان بھی دے جاندی ہے, زیادہ پیار کریا کرو. گل آئی ہے میں ایک پیغام دینا, میں نہ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے, میرا پت سونا کہہ کے جد ماں باجاں مار دیے. ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے, میرا پت سونا کہہ کے جد ماں باجاں مار دیے. او پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے,
پتر جے کر خواب دے وچ وی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجا مار دیے ماں دے تابے دار اویس نے دسیا اے ماں دے تابے دار اویس نے دسیا اے ماں تے لوگوں گھر وچ فصل بہار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجا مار دیے او بیوی دے نل مانو قدیمی تو لینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گل دسی میری سرکار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجا مار دیے اللہ اکبر حضرت ماں پہ جانا دے جاندے اولاد واسطے مگر اس بی بی دے میں استقامت تو صدقے جاواں حوصلے تے جگرے تو صدقے جاواں صبر تو صدقے جاواں ایڈی صابرہ بی بی ہے انہاں پتروں دے سامنے تیل اندر جلا دیتا گیا مسلماناں ہڈیاں باہر آ گئیاں نے تر کے تے ماں دیاں اکھاں ویندیاں پیاں نے پتر جلدے نو اللہ اکبر اونوں تصور دی دنیا دے اندر تے لے آ کے ویکھ او منظر تے اکھاں دے سامنے لے کے آ تے فرعون کہندا بی بی ہن تیرا کی خیال ہے تے بی بی ویکھدی پئی پتر جلیا آیا تے بی بی پھر آندی فرعون تو ظلم کرنا ہے کر لے میں اللہ تے راضی ہوں تو ظلم کرنا ہے کر لے میں مولا دے نال کسی نو شریک نہیں بنانا انہیں دوسرا بچہ پکڑیا تے چوک کے سٹیا تندور دے اندر چوک کے سٹیا اس تیل دے اندر ماں دا دوجا بچہ بھی جل گیا جی دوسرا بچہ بھی سڑ گیا اس تیل دے اندر حضرات بعد مورخین نے لکھیا 4 بچے سن اس بی بی دے 3 بچے دیاں اکھاں دے سامنے جلا دیتے تے ایک بچہ ماں دی چھاتی نال لگایا ماں دا دودھ پین والا چھوٹا جہا معصوم بچہ وے اس بچے نو جدوں اللہ اکبر این کر کے پکڑیا فرعون دے سپاہیاں نے تے ماں دی چیخ نکلی ماں کہن لگی او لوکو میرا معصوم جا بچہ اے تے تے ظلم نہ کرو مینوں جلا دیو مینوں مار دیو پر میرے بچے نو کچھ نہ آکھو مگر انہاں ظالماں کوئی ترس نہ کیتا انہاں ظالماں بچہ کھو لیا وے تے ماں دا بچہ سٹن لگے تے ماں دی چیخ نکل گئی تے بچہ کہندا امی ہن گھبرا نہ جاویں صبر دے آخری موڑ آ گئے نی امی ہن گھبران دی لوڑ کوئی نہیں ادھر موت آئے گی او دے جنت لب جائے گی امی ہون صبر دا دامن نہ چھڑ جاویں ایڈی وڈی مصیبت آئی ایڈی وڈی پریشانی آئی بی بی دے بچیوں دے سامنے شہید کر دیتے بی بی نو شہید کر دیتا گیا ہے اللہ فرماندے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ تعالی صبر کرنے والوں نو بشارتاں پیا دیندا جے جنت دے اندر اس بی بی تے بچیاں دا محل میرے نبی نے اکھاں دے نال ویکھے اللہ اکبر صبر کرنے والےاں دے انعام بڑے وڈے جے اے ویکھ میں تینو جناب نبی پاک علیہ السلام دی سیرت دے ول لے کے آواں جان دیو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کہنا آپ دے رب نے دنیا دے اندر بھیجے میرے نبی دنیا دے اندر آئے تے باپ میرے نبی دے آن تو پہلے ہی وفات پا گیا اے اے صدمہ نہیں تے ہور کیے اے دکھ نہیں تے ہور کیے اے پریشانی نہیں تے ہور کیے یتیماں دے حالاں دا تانوں پتہ وے جدوں باپ دنیا تے کوئی نہ ہوے ماں آمنہ روئی جاندیاں نے میرا بچہ اج دنیا تے آئے اج میرے بچے دا باپ ہوندا اج خوشیاں مناندا تے چاواں نال اپنے دوستاں نوں بلاندا اللہ اکبر اج تے دعوتاں بنادا اج میرے محمد صلی اللہ علیہ وسلم دا ابو کوئی نہیں ہے ماواں نوں بڑے چاہ ہوندے نے پر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تے آئے میں عرض کیتا اللہ اپنے پیاریاں نوں آزماندا ہی میرے نبی دنیا تے آئے باپ فوت ہو گئے اجے میرے نبی دی عمر کوئی 6 مہینیاں دی ہو جناب اللہ اکبر 6 سال دی ہوئی ہے سونیا 6 سالاں دی عمر نو میرے پاک پیغمبر پہنچے 6 سال دا بچہ اللہ اکبر بچے نو ماپیاں دیاں بڑیاں لوڑاں ہوندیاں نی ماں باپ دیاں بڑیاں بچے نو ضرورتاں ہوندیاں نے مگر سیدہ آمنہ میرے نبی دی امی محترمہ جدوں گئیاں نے مکے تو جناب مدینہ پاک دے ول تے رستے دے اندر میرے نبی دی امی دی طبیعت خراب ہو گئی بیمار ہو گئیاں تے انج کر کے میرے نبی نو سینے نال لایا ہوئے اللہ دے رسول اپنی ماں دی پشانی تے بوسے دے دے
ماں دے سینے لگ جاندے میری امی نو کی ہو گئے امی جی کی مسئلہ بن گئے پتر اج لگدا جدائیاں دے ٹائم آ گئے نہیں میرا بیٹا تیرا باپ بھی دنیا تے کوئی نہیں اج تیری امی بھی تینوں چھڑ کے پی جاندی میرے نبی بار بار ماں دے سینے لگ جاندے تے سیدہ ام ایمن اللہ اکبر میرے نبی دی خادمہ وے میرے نبی دی امی دی خادمہ وے تے بار بار میرے نبی نو پکڑ کے لے آندی امی دی طبیعت خراب ہے بیٹا تو میرے ول آ جا اللہ دے رسول پھر ماں ول دوڑ کے جاندے نے تے سیدہ آمنہ کہن لگیاں نہیں ام ایمن میرے پتر نو لگ لین دے میرے سینے پتہ نہیں دوبارہ موقع ملے یا نہ ملے اج زندگی دیاں آخری گھڑیاں پیاں چلدیاں نے میرے نبی نو سینے لینی ام ایمن ماواں نو بڑے چاہ ہوندے نے ہائے میں اجے پتر دی جوانی ویکھن دا چاہ سی مینوں شوق سی میرا پتر جوان ہوئے گا میں اپنے پتر دیاں جوانیاں ویکھاں گی میرا پتر جوان ہوئے گا میں اپنے پتر دیاں شہرتاں ویکھاں گی میرا پتر جوان ہوئے گا میں اپنے پتر دی شادی کراں گی ہر والدین دا چاہ ہوندا ہے مگر اللہ دیاں مرضیاں سونیا اللہ دیاں مرضیاں نے اللہ اکبر حضرات محترم اس جناب سیدہ ام ایمن سیدہ آمنہ کہن لگیاں نہیں ایمن میرے پتر نو میرے سینے لگ لین دے انج سیدہ آمنہ میرے نبی نو سینے لائے تے کہن لگیاں لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی ہن نہیں ملنے دی آس سانو روز قیامت تائی پتر لمبیاں جدائیاں پہن لگیاں نی انا للہ و انا الیہ راجعون میرے نبی دی امی محترمہ وفات پا گئیاں لوگو باپ سران دے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اج میرے نبی دی امی محترمہ وفات پا گئیاں نہیں اے صدمہ نہیں تے ہور کیے اے مشکل نہیں تے ہور کیے میرے نبی دی ساری زندگی نو پڑھ کے ویکھ او ٹینشن نہ جے مسلماناں گھبرایا نہ کر اے ٹینشن میرے نبی تے وی آیاں نہیں دکھ آ جے گھبرایا نہ کر نہ شکریہ نہ کریا کر میرے نبی دی ساری زندگی دکھاں نال بھری ہوئی ہے حضور فرماندے نے میرے تے اللہ نے بڑیاں آزمائشاں لے آندیاں نے بڑے دکھ آئے مگر میرے نبی ہر امتحان دے اندر پاس ہوئے نہیں جس نبی دا کلمہ پڑھے جان دیو میرے نبی نو اللہ تعالی نے 4 بیٹیاں عطا کیتیاں نے 4 بیٹیاں مسلماناں اللہ اکبر و مسلمانوں اس معاشرے دے اندر دتیاں جتھے لوگ بیٹیاں نو اللہ اکبر زندہ دفن کر دیا کردے سن اس معاشرے دے اندر دتیاں جتھے لوگ بیٹیاں والیاں نو گندا جانیا کردے سن میرے نبی نو اللہ نے 4 دھیاں عطا کیتیاں 4 بیٹیاں دتیاں میرے نبی تے اے وی تے ازمائش اس معاشرے دے اندر پر رب ذوالجلال دی قسم لوگو میرے نبی نے مولا دی نافرمانی نہ کیتی دھیاں نو سینے لایا تے پیار کیتا میرے نبی نے اپنی بیٹیاں نال وفاواں کیتیاں میرے نبی نے اپنی بیٹیاں نال پیار کیتا اللہ اکبر میں تینوں وی درس دیاں گا جے تی پیدا ہو جائے دل تنگ نہ کریا کر بیٹی پیدا ہو جائے حضور فرماندے نے جس بندے نو اللہ تعالی نے بیٹیاں دے معاملات اندر آزمایا جو ازمائش تے پورا اتر آیا کل فرمایا جہنم تے دے درمیان ہوندیاں بیٹیاں ٹال بن جان گیاں اج جڑی بیٹی تو مکھ وٹا جانا ہے جڑی بیٹی دے جمن تے سوگ منان لگ جانا ہے جڑی بیٹی نو تو چنگا نہیں ہو جاندا تے ساریاں پراپٹیاں پتر دے نامے لا دینا ہے بابا جی جدوں تو بڈھا ہو جائے گا اے میرے بزرگ میرے کول تشریف فرمائی اللہ ماشاءاللہ پتر بھی چنگے ہوندے نے عزتاں کرن والے بھی ہوندے نے کوئی حیاواں کرن والے بھی ہوندے نے مگر میری گل سن میرے میاں سلیم صاحب میرے سامنے نے ایک منظر میں اکھاں دے سامنے انہاں دا ویکھے گوجرا دے اندر بیان سی مولانا ناصر مدنی صاحب دا تے میرا میں انہاں دی بیٹی دے گھر دے اندر کھانا کھان واسطے گئے اللہ اکبر و منظر اج بھی میرے سامنے آندے نے انہاں دی بیٹی دا اپنے باپ دے نال ملنا انہاں دی بیٹی دا اپنے باپ دے نال اللہ اکبر محبتاں کرنا حیا کرنا او تیاں ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے میں رات نو تقریراں کر کے 2 بجے گھر نو جانا میری ننھی جی بچی 2-2.5 سال دی 3 سال دی بیٹی میری تے اٹھ پیندی کہندی میرا ابو آ گئے باقیاں بہناں نو جگاہن لگ جاندی اپنے بھائی نو اٹھان لگ جاندی بھائی اٹھو ابو آ گئے تیاں نال پیار کریا کر جدوں بندہ بڈھا ہو جاندے پتر نو کہندا رہندا ہے بندہ پتر مینوں دوائی لے آ دے پتر میرا فلاں کم کر دے پتر بلا چوک کے کھیڈ نکل جاندے ری او تیاں ہوندیاں نے جڑیاں کہندے نے ابو مینوں دس میں تینوں چاہ بنا کے دیواں میں تینوں روٹی
پکا کے دیواں اللہ اکبر تو کھنگے تیرے پتر نو چنگا نہیں لگدا پر بیٹی اللہ اکبر رانا صاحب تیاں تے ماپیاں دے منہ چوں بغلم بھی صاف پیاں کردیاں ویکھیاں نے تیاں نال وفا کریا کر اج دے تیرے معاشرے دے اندر پر مسلماناں میں سچی گل تیرے سامنے کراں ظلم دی انتہا ہوئی پئی ہے او مشرکین مکہ سن او تے بتاں دے پجاری سن جڑے بیٹیاں نو زندہ کب مٹی دے اندر دب دیندے سن اج تیرے ملک دے اندر بیٹیاں دیاں لاشاں تے چوکاں اندر برآمد ہوندیاں نے اج تیرے ملک دے اندر بیٹیاں دیاں لاشاں گٹراں چوں برآمد ہوندیاں نے تیرے ملک اندر تیاں دیاں لاشاں اللہ اکبر حضرات محترم بیٹیاں دیاں لاشاں جو روڑیاں دے کوڑیاں کوڑے دے ڈھیر تے پیاں ہوندیاں نے اسی اس قدر جانوراں تو بدتر ہوئے پے ہاں انہاں مشرکاں تو بدتر ہوئے پے ہاں تیرے سندھ علاقے دے اندر ایک بی بی نو بیٹی نے بیٹی نو جنم دیتا ہے تے ظالم نے چھریاں مار مار کے بیوی قتل کر دیتی ہے اور نہ مسلمان دے کم نہیں میرے نبی بیٹیاں نال پیار کریا کردے سن میرے نبی بیٹیاں نال وفاواں کریا کردے سن حضور فرماندے لوگو میری بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جنے میری دھی نو ستایا اونے میں محمد نو ستایا جنے میری بیٹی نو دکھ دیتا اونے میں محمد صلی اللہ علیہ وسلم نو دکھ دیتا ہے حضرات توجہ کرنا غور کرنا میرے پاک پیغمبر نو اللہ نے 4 بیٹیاں دتیاں نے اللہ اکبر میرے نبی نو اللہ نے بیٹے عطا کیتے تے 4 بیٹے 3 بیٹے ہی میرے نبی دے بچپن اندر وفات پا گئے نہیں میرے نبی دا آخری بیٹا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام 18 مہینے عمر ہو گئی میرے نبی انج اپنے ہتھاں دے اندر اٹھایا یار میں تصور کیویں تیرے سامنے رکھاں جس بندے دی 4 تیاں ہون 4 جوانی نو پہنچیاں ہون 4 دی شادی کیتی ہوے تے پتر پیدا ہوئے ہون بچپن اندر فوت ہو گئے ہون تے ایک آخری نشانی اس باپ دے ہتھاں دے اندر ہوے تے او نشانی وی دم توڑ دی پی ہوے اونوں وی اللہ اکبر موت دی سکرات دے اندر ہوے تے باپ دی کیفیت کی ہوئے گی باپ دے دل دی تڑپ کی ہوئے گی میرے پاک نبی نے بچہ ہتھاں دے اندر چکیا ہوئے تے آقا فرماندے نے ابراہیم تیرے دکھ تیرے بابے کو برداشت نہیں ہوندے تیرے صدمے تیرے بابے تو برداشت نہیں ہوندے میں پہلے بھی آکھیا تیاں پتراں دے دکھ نہیں سہ جاندے مسلماناں اللہ اکبر اے ویکھے مینوں بھائی راشد صاحب دس رہے سن میری باجی نو اللہ نے بیٹا دیتا ہے تے اللہ نے واپس لے لیا میں کہاں گا بہنا صبر کرنا ہی جدا بچہ جدا ہو جاوے جدی دھی جدا ہو جاوے جدا بیٹا فوت ہو جاوے صبر کریا کرو حضور فرماندے نے جدوں بچہ فوت ہو جاندے فرشتہ آسمان ول جاندے اللہ تعالی سوال کردے نے او میرے فرشتے میرے بندے دی زندگی دا سرمایہ کھو کے لے آئے میرے بندے دے تاثرات کی سن تے فرشتہ کہندا اللہ جی تیرے بندے نے سینہ نہیں کٹیا تیرے بندے نے واہ ویلا نہیں کیتا تیری بندی نے ماتم نہیں کیتا تیری بندی نے جناب اچھے اچھے بول نہیں بولے بلکہ کہندی سی انا للہ و انا الیہ راجعون اللہ تیرا مال تو لے لے اللہ میں تیری رضا تے راضی ہوں اللہ اکبر مولا فرماندے نے اے او میرے فرشتے ملک الموت اگر میرا بندہ میری بندی زمین تے میرے تے راضی ہے تے پھر تو گواہ ہو جا فرشتیا گواہ ہو جا میرا بندہ زمین تے میرے تے راضی ہے میں عرش برین تے اپنے بندے تے راضی ہاں عرش برین تے اپنے بندے تے راضی ہاں اللہ اکبر حضور دے ہتھاں دے اندر میرے نبی دا ننا شہزادہ دم توڑدا پئی اللہ اکبر آخری ہچکی آئی ہے حضرت ابراہیم دنیا فانی تو کوچ فرما گئے نبی پاک دی اکھیاں برس پئیاں آقا فرماندے نے انا للہ و انا الیہ راجعون میرے پاک نبی نے یہ جملے بولے نے صحابی کہن لگا سونے محبوبہ سانو منع کر دے جے تسی روندے پے جے آقا فرماندے نے میرے صحابہ گل سنو نا واہ ویلا کرن تو منع کیتے سینہ کٹن تو منع کیتے چہرے دے وال پٹن تو منع کیتے رولا پان تو منع کیتا اکھیاں دا رونا تے بندے دی فطرت اندر ہے اکھیاں دا رونا بندے تو سنبھالیا نہیں جاندا تیاں پتراں دے دکھ بندے نوں روا دیندے نے رات میں اپنے گاؤں آبائی پنڈ دے اندر سائیوال بیان کرن واسطے حاضر ہویا کہ اللہ دا کرنا ایسا ہویا سونے ایک میرا ویر اوتھے پنڈ دا رہن والا نمبرداراں دا منڈا ہے تے او دے 2 بچے کل دریا راوی دے اندر کٹھے ہی ڈب گئے نے جوانی چڑھدے پہ پتر اللہ اکبر میں رات و منظر ویکھے جدوں میں رات و منظر ویکھے انہاں بچیاں دا جنازہ پڑھے کتے ماں دیاں چیخاں سنائی دیندیاں کتے باپ دیاں چیخاں سنائی دیندیاں پورا پنڈ سوگوار سی نال دے پنڈاں دے لوگاں نے رش پایا ہویا یار بڑا بڑا مسئلہ بن گئے 2 بچے جوانی چڑھدے کٹھے ہی اللہ نو پیارے ہو گئے دکھ تے بڑا ہوندے تے میرے ذہن اندر گل دوڑ دی پئی سی ہائے یار اس بندے دے بچے فوت ہوئے نے ہر بندہ غمزدہ
ہے تے جدوں میرے پاک نبی دا بچہ میرے نبی دے ہتھاں وچ فوت ہویا ہوئے گا آئیو منظر کی ہوئے گا میرے نبی دے ہتھاں وچ میرے نبی دا لال جدائیاں دے گیا ہوئے گا پر قسم رب ذوالجلال دی مسلمانوں میرے نبی نے ایسا ایک بھی جملہ نہیں جو بولیا جڑا میرے اللہ نو چنگا نہ لگدا ہوے میرے مولا نو پسند نہ ہوے اللہ اکبر جے تو توجہ کرے نہ سونے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی میرے نبی جدوں دنیا تو وفات فرما گئے اللہ دے رسول رحلت فرما گئے میرے نبی دی اس طرح میت میرے محبوب پیغمبر علیہ السلام دا جسم اطہر پیا ہوئے تے حضرت علی دی اکھیاں برس رہیاں نے صحابہ موجود نے جان دیو جنے میرے نبی وفات پائی ہے اللہ اکبر مدینے دے اندر کوہرام مچ گیا ہے اللہ اکبر صحابہ روندے پے نے صحابہ دے ہوش اڈے ہوئے نے فرماندے نے ساڈے واسطے جدوں نبی پاک مدینے آئے سن اس تو بڑا خوشی دا دن کوئی نہیں سی تے جدوں حضور جدائی دتی اس تو بڑا غم دا دن کوئی نہیں سی اللہ اکبر اے تے انسان سن میرے نبی جس اونٹنی تے سوار ہوندے سن او اونٹنی مدینے دیاں گلیاں چ چکر پی لاندی ہے روندی پھردی اونٹنی مدینے دیاں گلیاں دے اندر کدی میرے نبی دے گھر دے سامنے جاندی میرا سوار کتے چلا گیا کدی مسجد نبوی دے دروازے تے آندی میرا سوار کتے چلا گیا کدی احد پہاڑ دے ول جاندی میرا سوار کتے چلا گیا صحابہ آندے اسی پانی پاندے ہو پانی نہ پیندی اسی چارہ پاندے ہو چارہ نہ کھاندی میرے نبی دی اتنی جدائی ہوئی ہے اس جناب اس اونٹنی نو اتنا غم لگا ہے تے مینوں دس ایمان والیا میرے نبی دے صحابہ نو کنا لگا ہوئے گا یہ اونٹنی نو اتنا دکھ ہویا ہے تے میرے نبی دی لکھے جگر سیدہ فاطمہ تے کی بیتدیاں ہون گیاں صحابیات بیان کردیاں نے سیدہ فاطمہ الزہرا 6 مہینے میرے نبی دی وفات پاک تو بعد زندہ رہیاں تے 6 مہینے وچ میرے نبی دی بیٹی فاطمہ نو کسے مسکراندا نہ ویکھیا اللہ اکبر لوگو توجہ کرنا غور کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام وفات پائی حضرت علی کھڑے نے تے کہندے نے سونیا محبوبہ کاش تساں علی نو اجازت دتی ہوندی روڑا پان دی تساں علی نو اجازت دتی ہوندی واہ ویلا کرن دی اج محبوبہ دنیا ویکھدی علی اپنے نبی نو کیویں روندا اے علی اپنے نبی دے وفات تے اج کیویں ہاڑے پاندے مگر سونیا میں کوئی انج دا جملہ نہیں بولاں گا جڑا تہاڈی ذات نو چنگا نہ لگے جڑا میرے رحمان نو چنگا نہ لگے اللہ اکبر انج کر کے میرے نبی نو جدوں لحد دے اندر اتار کے روضہ پاک اندر اتار کے میرے نبی دے یار آ رہے نے تے سیدہ فاطمہ پردے دے اندر کھڑیاں ہوئیاں ویکھیا میرا بلال آ رہے میرا انس آ رہے میرے نبی دے صحابہ آ رہے روندے روندے تے سیدہ فاطمہ کہن لگیاں وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڈ آئے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڈ آئے اتنے پیارے مکھڑے کیوں کر اندر خاک ملائے وے انس بلال میرے ابو نو کتے چھڈ آئے جے تے انس بلال دیاں چیخاں نکل گئیاں انس بلال رون لگ پے تے کہن لگے نہیں بیٹی فاطمہ نہیں بہنا فاطمہ کی کریے مجبوریاں آ گئیاں نے کی کریے اللہ دا حکم آ گیا ایسا جملہ بھی نہیں بول سکدے جڑا اللہ نو چنگا نہ لگدا ہوے نہیں بیٹی فاطمہ نہیں بہنا فاطمہ وسریا نہ ساڈے کوئی تے ورت گیاں تقدیراں وسریا نہ ساڈے کوئی تے ورت گیاں تقدیراں ہوش حواس نہ قائم رہ گئے تے بھول گیاں تدبیراں کی کریے بیٹی فاطمہ جڑے فوت ہو جاون انہاں نوں دفنانا پیندا اے ساڈا دل نہیں کردا ساڈا جی نہیں چاہندا اسی اپنے نبی نوں قبر مٹی دے اندر دفنا دئیے مگر نبی پاک دا ڈرے میرے مولا دا ڈرے کیونکہ صحابہ جان دے نے اللہ زین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون او مسلماناں میں کیڑی کیڑی گل تیرے سامنے بیان کراں میں تینوں اینڈ ول لے کے جاواں اے منظر میں تینوں میدان کربلا دے اندر بھی ذرا وکھاواں اللہ اکبر تو میرے نبی دا صبر بھی ویکھیا تو میرے نبی دی بیٹی فاطمہ دا صبر بھی ویکھیا تو میرے نبی دے صحابہ دا صبر بھی ویکھیا تو میرے علی دا صبر بھی ویکھیا میرے حسین دا تینوں صبر وکھاواں تینوں ابن علی دا صبر وکھاواں جنت دے شہزادے دا صبر وکھاواں فاطمہ دی اکھاں دے چن دا صبر وکھاواں میں تینوں علی دے دل دے قرار دا صبر وکھاواں میں تینوں مومناں دے امام دی بہار دا صبر وکھاواں حضرت حسین پاک رضی اللہ
اللہ تعالی عنہ کون حسین ہے میں نہ ویڑے حیدر دے ویکھو حسین آ گئے ویڑے حیدر دے ویکھو حسین آ گئے بی بی زہرا دے دنیا تے چین آ گئے او کر علی دے اے بچہ نہیں ہویا میں تے صبر و رضا دا امام تے صبر و رضا دا امام او جنوں چمن لئی سرور کونین آ گئے ویڑے حیدر دے ویکھو حسین آ گئے ایک دن میرے پاک پیغمبر کول جناب جبرائیل علیہ السلام آئے نہیں کہنے لگے سونیا اے جڑا حسین تینوں بڑا پیار ہے جان دے میرے نبی حسین نو سینے لا کے آندے حسین منی و انا من الحسین لوگو حسین میرے وچوں جے میں حسین وچوں آں والا مینوں حسین بڑا پیارا تو میرے حسین نال پیار فرما حسین دا جناب ڈگنا میرے نبی نو چنگا نہیں لگدا حسین دا پیاسا رہنا میرے نبی نو چنگا نہیں لگدا حسین دا توپے رہنا میرے نبی نو چنگا نہیں لگدا میرے حسین پاک رضی اللہ تعالی عنہ دے بارے جبرائیل آئے کہن لگے سونیا جڑا بچہ تینوں بڑا پیار ہے جڑا بچہ تینوں بڑا محبوب ہے جڑا بچہ تینوں بڑا محبوب ہے اللہ دے نبی جی تہاڈی امت دے کچھ بدبخت لوگ انہاں نوں نہر فرات دے کنارے بڑی بے دردی نال شہید کر دین گے حضرت علی فرماندے میں نبی پاک کول گیا اللہ دے رسول زارو کتار ہوئی جاندے میں آکھا فدا کا بھی امی یا رسول اللہ سونے میرے ماپے قربان جاون کیوں روندے پئے ہو کنے دکھ دیتے پر میں علی کسے دکھ نہیں دیتا مینوں جبرائیل ایک گل سنائی ہے جبرائیل دی گل مینوں روا دیتا ہے کہ میرے بیٹے حسن نو میرے شہزادے حسن نو شہید کر دیتا جائے گا میدان کربلا دے اندر حضرات پھر دن آ گئے انہاں ظالماں کوفیاں بے ایماناں میرے حسین نو آپ بلایا انہاں آپ جا منتاں کر کر کے ترلے پا پا کے میرے حسین نو بلا لیا تے میرے حسین نو اللہ اکبر کوفے بلا کے میرے حسین نال دھوکا کیتا فراڈ کیتا انہاں یزیدیاں دھوکا کیتا انہاں ابن زیاد والیاں دھوکا کیتا اے کوفی ہے ہی بے وفا سن انہاں نے میرے حسین نال دغا کیتا بلا کے حضرات سارے بدل کے میرے حسین دے قاصد اللہ اکبر مسلم بن عقیل نو بے دردی نال شہید کر دیتا مسلم بن عقیل دے چھوٹے چھوٹے بچے وقت اجازت نہیں دیندا اج میں تیرے سامنے تفسیر رکھدا کدی موقع بنے گا میں تینوں مقام شہادت سناواں گا میں نبی دے نواسے دا صبر تے استقامت تیرے سامنے رکھاں گا اللہ اکبر اج ویکھنا توجہ کرنا میں ایک جھلکی دیواں میں اپنی باپ نو کنارے لا دیواں مسلم بن عقیل نے ظالمہ شہید کر دیتے ابن زیاد نے شہید کر دیتا میرے حسین دا قاصد تے دے حضرات محترم اللہ اکبر میرے مسلم بن عقیل دے چھوٹے چھوٹے بچے نے مسلم بن عقیل ایک بندے دے ذمہ لایا کہ میرے بچیاں نو کسے ایسے قافلے تک پہنچا دی جڑا مکے پہ جاندا ہوے میرے بچے مکے واپس چلے جان گے رات دی تاریکی دے اندر بندہ لے کے نکلے آوے تے پیچھے جناب یزیدی فوجاں چڑھ گئیاں جدوں یزیدی فوجاں آئیاں نے تے مسلم بن عقیل دے نہ چنے شہزادیاں نو آلے نبی نو انہاں بچیاں نو چھڑ کے بندہ دوڑ گیا ایک بچے دی عمر 7 سال دی ایک بچے دی عمر 5 سال دی ہائے انہاں دا دکھ میں تیرے سامنے کیویں رکھاں جنہاں دا بابا اج شہید کر دیتا گیا ہے جنہاں بلایا سی انہاں شہید کر دیتا ہے اے بچے جناب میدان دے اندر کلے سرا دے اندر دے یارو مددگار چھوٹا ویر دے گلے لگدا ہے ویرا ایتھے ہنیرے اندر جنگلے سانو چھڈ گئے نے پیچھے فوجاں لیٹاں لے کے بندوقاں لے جناب فوجاں تلواراں لے کے آندیاں پیاں نے ویرا ابو پتہ نہیں کتے چلے گئے ویرا تینوں پتہ نہیں ابو مار دیتے گئے نے ابو شہید کر دیتے گئے نے اے جڑے آندے پے نے انہاں سانو بھی شہید کر دے رہے اے جدوں اگے آئے نے میرے مسلم بن عقیل دے بچیاں کول تے کہن لگے او بچیو تسی کون ہو تے بچے ہوندے نے بچیاں سچ بولیا کی پتہ ہے سچ بولاں گے انہاں شہید کر دینا مگر میں آنا میرا ایمان آندا ہے جڑے آلے نبی ہون جڑے میرے علی دی اللہ اکبر بھتیجے دی اولاد ہون انہاں دی زبان تے جھوٹ کیویں آئے گا انہاں بچیاں آکھیا سی مسلم دے بیٹے اللہ وارث اسی مسلم دے بیٹے اللہ وارث سانو کوئی نہیں مکے پہنچاون والا کو لمی کوئی نہیں کو لبو کوئی نہیں اج کوئی نہیں سینے لاون والا اللہ اکبر انہاں ظالماں ترس نہ کیتا میرے نبی دی آل دے
بچے شہید کر دیتے انہاں دے لاشیں تڑپا دیتے گئے نے اے میرے حسین پاک مکیوں چل پے نے کوفہ دے ور روانہ ہو گئے نے رستے اندر پیغام ملیا حسین کدھر جا رہے ہو پر میں کوفے جا رہا ہوں حسین نہ جایا جے انہاں ظالماں تہاڈا قاصد شہید کر دیتا جے او دے بچے شہید کر دیتے جے میرے حسین دی زبان وچوں جملہ نکلیا انا للہ و انا الیہ راجعون مولا تیرا مال تو لے لیا اللہ میں تیری رضا تے راضی مولا میں تیری رضا تے راضی حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ قافلے والے نوں دسیا تے اس مسلم بن عقیل دے بھائی کہن لگے سونیا ویرا اسی جانے آپ بلا کے ظلم کیوں کیتے اسی پتہ کران گے اسی انہاں نال جا کے گل کران گے میرے حسین اگے ودے رہے حضرات اگوں یزیدی فوجاں نے گھیرا پا لیا وے حسین پاک نوں کہندے نے کدھر پہ جاندے ہو میرے حسین فرماندے نے لوگوں مینوں پریشان نہ کرے اجے میں آپے نہیں جے آیا مینوں کوفیاں بلائے فلاں بن فلاں نے بلایا فلاں بن فلاں نے بلایا میرے حسین نے خط کڈ کے نہ لوگاں دے سامنے رکھ دیتے نے مگر ظلم دی انتہا لوگوں جنہ خط لکھے سن وہ ظالم تلواراں لے کے یزیدی فوج اندر شامل نے جنہ خط لکھے سن درد دے پرے ہوئے اج وہ ظالم تیر تلوار لے کے میرے حسین دے لڑتے ہوئے نے حضرت حسین پاک فرماندے نے کوفیو بے وفا نکلے جے ظلم کیتا مینوں پتہ لگا میرا مسلم شہید کر دیتا جے میرے بھتیجے شہید کر دیتے جے کوفیو چنگا نہیں جے کیتا مگر میں صبر کرنا وا ادا بدلہ میں آخرت دے اندر لواں گا ادا بدلہ میرا مولا تواڈے کول لوے گا اللہ اکبر او سونیا توجہ کرنا غور کرنا میرے حسین پاک رضی اللہ تعالی عنہ اللہ اکبر حضرات محترم اگے ودے نے انہاں آکھیا حسین رک جاؤ اللہ اکبر ایتھے ساڈے نال بیٹھ کے گل کرو کی کرن واسطے آئے ہو پر میں لوگوں میں آپ نہیں جے آیا میں بلان تے آیا وا تے گل سنو کوفے والے ہو گل سنو اگر بے وفا ہو گئے ہو میرا ساتھ نہیں جے دیندے مینوں بلایا تے تسی آپ آندے سی اسی مارے جا رہے ہیں دین اندر بگاڑ پیدا پیوں دے رہے یزید ظلم پیا کردا آپ تسی کہندے سی مگر گل سنو جے اگر نہیں جے تسی بدل ہی گئے ہو تے پھر میں حسین تواڈے نال تین گلاں کرنا وا یا تے میں اپنے بچیاں نوں لے کے اپنے اہل عیال نوں لے کے چلا جانا مکے دے اندر مدینہ پاک اندر نبی دے شہر چلا جانا میں اپنی زندگی گزاراں گا میں تے تہاڈی مدد واسطے آیا سی تانوں مدد نہیں چاہیے میں واپس مڑ جانا یہ انج نہیں جے مندے تے پھر انج کرو مینوں کسے اسلامی سرحد تے جان دیو میں مسلماناں نال لڑنا نہیں چاہتا میں کلمہ پڑھن والے نال لڑائی نہیں کرنا چاہتا میں کافراں نال لڑدا شہید ہو جاواں گا اللہ اکبر اے بھی نہیں جے مندے تے چلو پھر یزید دے کول اوتھے بیٹھ کے ساریاں گلاں ہون گیاں پتہ لگے گا کون سچا ہے کون جھوٹا ہے کون حق تے وے کون باطل تے کنے بلایا تے کیوں بلایا انہاں یزیدیاں نوں پتہ لگا کہ اگر انہاں ظالماں سوچیا اگر یزید دے کول چلے گئے انہاں دسیا بھی اسی خط لکھ کے بلایا تے کام تے خراب ہو جائے گا اللہ اکبر میرے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی گل نہ منی ظالماں نے تے اے دے ابن زیاد تے شمر بے ایمان جڑے نے انہاں کول گل پہنچی وقت دا جڑا اوتھے گیا سی سپاہ سالار اونے پیغام بھیجیا کہ ایک گل سانوں مان لینی چاہیے تے جناب عبید اللہ ابن زیاد جو سوچدا پیا وے تے شمر بے ایمان پلیت دنیا دا لعنتی کمینہ بولیا جہنم دا کتا بولیا میرے حسین دا دشمن تے غدار بولیا کہن لگا ابن زیاد کی پیا سوچنا وے ہاتھ اندر شکار آیا واپس نہ جان دے بھی اللہ اکبر یزید تیرے تے خوش ہو جائے گا یزید نو خوش کر لے یزید نو تحفے اندر میرے حسین دا سر دے دے معاذ اللہ استغفر اللہ ظلم تے اتر آئے کہن لگا ایتھے بیعت لے یزید دے نام دی نہیں دیندے تے شہید کر چھڈو اے ظالم ظلم تے اترے انہیں پیغام بھیجیا میں تینوں صلح واسطے نہیں بھیجیا اسی بس لارا بس تو میرے نام دی بیعت لے نہیں بیعت لیندے تے بس پھر ایتھے قصہ تمام کر دے اے سمر بے ایمان وی نکل آیا پیچھوں فوجاں لے کے تے دے میرے حسین پاک دے نال سامنا ہو گئے اج میرے حسین دے بچیاں دا پانی بند کر دتا گیا میرے حسین دے نمے شہزادیاں نوں پانی نہیں پین دے دے میرے حسین دے بھتیجیاں نوں پانی نہیں پین دے دے میرے حسین دے شہزادیاں دے نال ظلم تے کر دے دے میرے حسین باہر آئے او کوفیو جان دے ہو میں کون ہاں میں نبی دا نواسا جے میں آل نبی اولاد علی ہاں میں او نوجوان ہاں جدے بارے حضور فرماندے ہو صحابہ دنیا تے چلدا پھردا جنتی ویکھنا جے اے حسین ویکھ لو میں او نوجوان ہاں جدے بارے حضور فرماندے جنت دے نوجواناں دا سردار میں حسن دا ویر ہاں میں زینب دا ویر ہاں میں قاسم میں جناب اللہ اکبر قاسم دا چاچا ہاں اللہ اکبر میرے حسین ابن علی نے بڑیاں گلاں کیتیاں مگر ظالماں تے کوئی جناب اثر نہ ہویا میں کہنا میرے حسین کہندے ہونے نے نہ کوفیاں ظالماں نوں کہ میں حیدر دا بیٹا حسن میرا
لائی ہے ہمشیر زینب تے اماں بطولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسول خلافت دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول یہ دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو کیونکہ تلاوت ہو کر دے تسی جس قرآن دی تلاوت ہو کر دے تسی جس قرآن دی ہوتا میرے نانے تے ہویا نزول میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسول اے حسین ابن علی رضی اللہ تعالی نے کوفیاں نو آکھیا کوفیو حیا کرو میرا قدر کرو میں نبی دا نواسا مگر ظالم حیا نہ کیتا لوگو میرے حسین دے میں گل مکدی مکاواں میرے حسین دے پرا شہید کر دیتے گئے نہیں میرے حسین دے بھتیجے شہید کر دیتے گئے میرے حسین دے اللہ اکبر جوان پتر اللہ اکبر علی اکبر نو شہید کر دیتا گیا ہے ابو بکر شہید ہو گئے دی عمر عثمان شہید ہو گئے دی اللہ اکبر جدوں یہ شہید ہوئے اس باپ دی کیفیت میں تیرے سامنے کیویں رکھاں سونیا اج کسی دا جوان پتر مر جائے بابا آندا میری کمر ٹوٹ گئی ہے کسی دا پتر جدائی دے جائے بابا آندا میں کی کراں میرے تا دنیا دیاں رونقاں مک گئیاں نے اللہ اکبر حسین دی میں تینوں سیرت دساں میں حسین دی تینوں استقامت دساں اپنے پتر نو چکے کندھیاں تے لے آ کے خیمے دے کول رکھے میرے حسین ابن علی نے اپنے بھتیجے قاسم دی چیز چڑی تے دوڑ کر کے گئے نے بھتیجے دے ول بھتیجیا پریشان نہ ہو انہاں تنگیاں دے بعد کدی کوئی تنگی نہیں آئے گی انہاں پریشانیاں دے بعد تانوں کوئی صدمہ نہیں آئے گا ان قریب تو اپنے باپ دادے نال ملاقاتاں کر لویں گا اللہ اکبر توجہ کرنا غور کرنا میرے حسین دے جناب بچے شہید ہو گئے نہیں او سونیا ایتے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ خیمے اندر آئے تے اپنی بہن نو اپنی بیوی اپنے اہل و عیال نو کٹھیاں کیتے تے کہن لگے او میرے گھر والے او میری بہن زینب گل سن میں نانے دی پگ دا وارث ہاں تو ماں دی تو اماں دی چادر دی وارث ہے اللہ اکبر میں پگ دی لاج رکھاں گا تو ماں دی چادر دی لاج رکھی اللہ اکبر تو ماں دی چادر دا خیال رکھنا ہے اج ایتھے بڑا ظلم کرن گے ہو سکدا ہے مینوں شہید کر دین ہو سکدا ہے میرا سر تن تو جدا کر دین ہو سکدا ہے میری جناب اللہ اکبر میرے وجود اطہر دی توہین کر دین پر میری زینب میری بہن گل سن لے وا ویلا نہیں کرنا نانے دے درس تے عمل کرنا ہی میری بہن زینب اللہ دی نہ شکری نہیں کرنی نانے دی تربیت تے جناب توجہ دینی ہے حضرات توجہ کرنا غور کرنا جناب حسین ابن علی نکلے نے کوفیاں دے ول پیچھے آواز آئی ویر حسین ایک بار ذرا واپس آیا جے حضرت حسین ابن علی واپس مڑے نے ہاں بہنا کی گل ہے حسین ہے جڑا چھوٹا جا تیرا بچہ 6 مہینے اندر تیرا لالی اینوں بڑی پیاس لگی ہوئی ہے تے پیاس نو تلکدا پیا ہے انج لگدا ہے جویں دی جان نکل جائے گی حسین انہاں ظالماں نو کہے جے سانو نہیں پانی دے دے اس چھوٹے بچے معصوم نو تے پانی دا گھٹ پلا دیو میرے حسین نے جان دی اولاداں دی خاطر بندے مجبور ہو جاندے نہیں میرے حسین اپنے واسطے پانی نہیں منگیا میرے حسین نے اپنے اللہ اکبر پراواں واسطے پانی نہیں منگیا اپنی بیوی بہن واسطے پانی نہیں منگیا میرے حسین نے نندا شہزادہ ہاتھاں دے اندر چکے ہائے میرے نبی دا پتر ابراہیم میرے نبی دے ہاتھاں اندر جدائیاں دے گیا سی اج میرے حسین نے اپنا پتر چکے ہاتھاں دے اندر تے لے کے نکلے نے حسین ابن علی میدان دے اندر دے کہندے او کوفیو گل سنو نا اے میرا چھوٹا بچہ جے 6 مہینے دا لال جے اینوں بڑی پیاس لگی ہے ظالمو
اینو ہی کوئی گھٹ پانی دا دے دیو بچہ پیاس نال مردا پیا اے اللہ اکبر لوگو جان دیو دشمن بھی پاویں ہوے مگر بچیاں دا تے لوگ حیا کر جاندے رہے مگر ایڈے کمینے بندے سن ایڈے لعنتی سن ایڈے مقدراں دے ہارے ہوئے سن انہاں میرے حسین دے بچے دا حیا نہ کیتا شمر کہن لگا کیوں نہیں پہ تیر مار دے تانوں پتہ نہیں کوٹھیاں تہاڈا انتظار کردیاں پیاں گڈیاں تہاڈا انتظار کردیاں پیاں بلڈنگاں تہاڈا انتظار کردیاں پیاں نے توجہ کرنا ذرا غور کرنا مسلمانوں او کی کرنا تو گڈیاں دا کی کرنا تو کوٹھیاں دا کی کرنا تو محلہ دا ظالم جہنم کھٹ لیو میرے حسین تے ظلم کما کے اے ظالم نے تیر ماریا سیدھا میرے حسین دے حلق دے اندر آ کے وجیا تیر بولا مجھے تیرے جفا کہتے ہیں زمین بولی مجھے کرب و بلا کہتے ہیں میرے حسین دے ننے شہزادے دے حلق اندر تیر لگے انا للہ و انا الیہ راجعون میرے حسین نے کر کے بچے زمین تے رکھے ہائے یار میں مندر کیویں تیرے سامنے رکھا اللہ دے بندے قربانی کولوں گزریے نہ قریب تو گزریے قربانی تے اساں جانور ذبح کیتے بندے دے دل قربانی دا جانور ذبح کردے ہویا بندیاں دے دل کمب جاندے نہیں اج حسین دا بچہ ذبح ہویا پئی میرے حسین دی استقامت تے ویکھنا میرے حسین نے اپنے پتر دے حلق وچوں تیر بار کڈے تے این خون دا پھوارا نکلے آسمان وال چھٹ کے کہندے نے اللہ گواہ ہو جا مولا گواہ ہو جا اللہ گواہ ہو جا اللہ حسین 6 مہینے دا پتر تیرے راہ تے کٹا کے پھر بھی تیری رضا تے راضی ہے جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اللہ اکبر میں حسین ابن علی پتر بھی شہید کروا دی تیری پھر آخری منظر میں تیرے سامنے رکھا آج حسین ابن علی رضی اللہ تعالی عنہ میدان دے اندر نکلے نے اللہ اکبر میرے حسین نو انہاں ظالماں بڑے نے دے مارے بڑے تیر مارے بڑیاں تلواراں ماریاں میرے حسین دے بدن تے کو 80 82 زخم لگے ہوئے نے میرے حسین گوڑیاں بار زمین تے بیٹھے دی اللہ اکبر تے میرے حسین دا آخری درس نوٹ کر لے پوری تقریر دا لبے لباب پوری تقریر تے گفتگو دا نچوڑ میں تیرے سامنے رکھاں تے گل مکاواں میرے حسین جاندیاں جاندیاں ایک پیغام پہ دے دے دی اللہ اکبر او باپ پیغام پہ دیندا جدا 6 مہینے دا بچہ ذبح ہویا او باپ پیغام پہ دیندا جدے جوان پتر دا لاشا تڑپا دتا گئے او بھرا پیغام پہ دیندا جدے بھرا شہید کر دتے گئے نہیں اللہ اکبر او ویر پیغام پہ دیندا جدی بہن جدی بیوی خیمے دے اندر بیٹھی ہوئی ہے اللہ اکبر و باپ پیغام دیندا جدی 4 سال دی سکینہ خیمے دے اندر روندی پئی ہے باپ دی جدائی اندر تے میرے حسین ابن علی زمین تے گوڑے رکھے ہوئے تے میرے حسین سجدے چ پے کے کہندے نے مولا حسین دنیا تو جاندا پیا حسین نے اج اپنے 71 ساتھی شہید کروا لے بچے شہید ہوئے بھتیجے شہید ہوئے ویرے شہید ہوئے میرے ساتھی تے سنگی شہید ہوئے مولا اللہ سونے ایک گل دا تیری ذات نال وعدہ پیا کرنا وا مولا حسین مرد دم تک نہ تیرے نال کسے نو شریک بنایا ہی تے نہ حسین نے بے صبری دا مظاہرہ کیتا ہی حسین صبر تے جاندا پیا اے حسین نے ایسا جملہ نہیں بولیا جڑا مولا تینوں چنگا نہ لگدا اے اے ظالم تلوار ماری میرے حسین دا سر قلم کر دیتا بے ایماناں نے انا للہ و انا الیہ راجعون اے صبر استقامت دا پہاڑ میرے نبی دا نواسا اللہ دی قسم یار کنیاں مشکلوں میرے تیریاں ہزاراں مشکلاں حسین دے ایک دکھ تو قربان کر دے میرے حسین تے اینے دکھ آئے نے اللہ اکبر مگر اللہ دی قسم چک کے آنا لوگو میرے حسین نے میدان کربلا دے اندر بے صبری دا مظاہرہ نہیں کیتا میرے حسین نے واویلا نہیں کیتا میرے اللہ نال کسے نو شریک بھی نہیں بنایا تے کوئی انج دا جملہ بھی نہیں بولیا جڑا میرے اللہ نو چنگا نہ لگدا ہوے لہذا تسی بھی انج کریا کرو تسی بھی صبر دا مظاہرہ کریا کرو جان دیو جڑے صبر کردے نے اللہ انہاں نو انعام آپ نال نوازدا میرے حسین صبر کیتا میرے حسین دا نام اج بھی زندہ ہی میرا حسین کل بھی زندہ باد سی اج بھی میرا حسین زندہ باد ہی تے جڑے دشمن سن ظلم کمان والے اودوں بھی ذلیل ہوئے اج بھی ذلیل ہوندے پے نہیں اللہ دی عدالت اندر بھی بے ایمان ذلیل ہون گے اے بڑے لعنتی کمینے بے ایمان سن اے جہنم دے کتے نہیں اللہ اکبر سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو جدوں دسیا گئے کہ میرے حسین نو شہید کر دتا گئے حضرت سیدہ ام
سلمہ فرماندیاں نے لوگو اللہ اکبر اللہ انہاں لوگاں دی قبراں جہنم دی اگ نال بھر دے وے انہاں میرے نبی دے نواسے تے ظلم کیتے میں وی یو گلاں نہ لوگو او لوگ بڑے زمانے دے جاب خبیث لوگ سن بڑے کمینے لوگ سن جہنم کھٹی انہاں لوگاں نے اللہ اکبر حضرت عبداللہ بن عباس فرماتے میں ایک دن دوپہر دے ویلے سوتا پیا وا تے میرے نبی میرے خواب دے اندر آئے بڑے غم زدہ تے بڑے پریشان میں پوچھیا فدا کا بھی و امی یا رسول اللہ دے نبی کیوں دکھی حالت اندر ہو حضور فرماندے نے عبداللہ تینوں پتہ نہیں لگا اج میرے حسین تے دے ساتھیاں نوں کربلا وچ ظالماں بڑی بے دردی نال شہید کیتے میرے حسین دے بچے شہید ہو گئے حسین دے ویر شہید ہو گئے اللہ اکبر میں اس غم دے اندر پیا پھرنا حضرت عبداللہ بن عباس فرماندے میں بعد اندر تاریخ نوٹ کیتی تے پتہ لگا اسی دن میرے نبی میرے خواب اندر آئے جس دن میرے حسین نو شہید کیتا گیا اللہ اکبر پتہ لگا میرے حسین دی شہادت میرے پاک پیغمبر دی روح نو عالم برغس دے اندر بھی جا کے تکلیف دیتی ہے اللہ اکبر او لوگو پیار کرو نواسہ رسول نال اور نواسہ رسول دی سیرت اپنا لو اللہ اکبر نواسہ رسول نے صبر کیتا اج ہر بندہ فخر نال پیا اج ادھی رات نو مدنی تیرے سامنے حسین دا ذکر پیا کر دے مگر جنہ ظالماں میرے حسین تے ظلم کیتے او لعنتاں دے مستحق نہیں او جہنم دا بالڑ نہیں اللہ اکبر بڑے کمینے لوگ سن میں تے پیغام دیاں گا جاندیاں کہ بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے اچھی کہو بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے خون غیر رسول کا تو بیٹا ہے بطول کا خون غیر رسول کا تو بیٹا ہے بطول کا نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا دشمن رسول کو حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا صدیق عمر کا لاڈلا زمانے بھر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین حق کی گفتگو حسین حق کی جستجو حسین حق کی جستجو حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400 حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400 حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400 حسینی ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے او لوگو میرے حسین نو مندے ہو میرے حسین دی من لو میرے حسین نے بڑے دکھ ویکھے جے پر گل ہی کوئی کیتی انا للہ و انا الیہ راجعون اللہ تیرا مال تو لے لیا میں تیری رضا تیرا اے سبق پکا لو اے میرے نبی دا بھی درس دے اے میرے علی دا بھی درس دے اے سیدہ فاطمہ دا بھی درس دے حضور دے 1.5 لاکھ صحابہ دا بھی درس دے اے میرے محبوب نبی دے محبوب نواسے دا بھی یہی درس کہ ہر حالت اندر اللہ دی رضا تے راضی رہنا ہے میرے ایک بھائی شیخ آئے نے بار بار مینوں اصرار کر رہے سن کہ 2 جملے شان صحابہ تے سنا دیا جی تے میں جاندے جان سنا دیا انہاں دتیاں نے جاناں نال مال دتے نے ساری بول پے انہاں دتیاں نے جاناں نال مال دتے نے انہاں دتیاں نے جاناں نال مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تو قربان ہو گئے سونے دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیویاں تے بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا حبشی سیدنا بلال حبشی دی سیرت وچ بھی بڑا بڑا پیغام حبشی نو ویکھ لو میں نہ ساری تقریر دا نچوڑ ہی اس جملے وچ حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے فقیراں نہ آئے صدا کر چلے درد ہووے یا خانسی بگڑے یا او تاپ چڑھاوے ختم حیاتی جس دم ہووے موت نہ روکی جاوے دل گھبراوے پیش نہ جاوے کرن علاج سیانے دمدارو کوئی راس نہ آوے مکے پانی دانے پھر سر تے کھلوتے کرن صلاحی رشتے داراں تائیں مرن کری فلانا ہویا دسو تھاؤں تھائیں پھر آون جاون ویکھن لوکی تھاں گلاں کر دے اے نہیں بچنا روون اس دے کر دے پھر مرنے والا کرے تقیداں نسو چار چفیرے دم دوا کر جان بچاؤ دولت کس کم میرے پھر ڈاکٹر آون ٹیکے لاون ہاتھ وچ نبضاں پھڑیاں اج بلب حیاتی بجھن لگا زندگی تاراں سڑیاں پھر ڈاکٹر سارے چارے لائے کم نہیں قابو آیا دم حالت بگڑی ہی جاوے موتوں دل گھبرایا پھر بیٹی آوے رو پوچھے کی ہویا اج تینوں بول بابا گل سنا کوئی مینوں بول بابا گل سنا کوئی مینوں پھر مرنے والا بول نہ سکے موت نے مت ماری زبان ہلاوے گل نہ آوے دل نے ہمت ہاری پھر چہرے اتے زردی ورگی حالت نازک ہوئی موتوں بچن بچاون والا ملے حکیم نہ کوئی پھر جان کڈن دا مشکل ویلا آون دکھ ہزارا مرنے والا دس نہ سکے موت کر دیجے کارا اج لکھی بندہ ککھوں ہولا مکی سرداری ٹوٹے قبضے گئی حکومت اگے منزل باری اج تختوں لا کے تختے پاون رل مل یار پیارے آکھن اس دی جیبوں کڈ لو پیسے رکے سارے پھر جیب تلاشی کرن کراون آخر ایتھے آئی ہاتھ دی کڑی تے مندری ہلاون ایتھے گل پہنچائی پھر عورت تائیں
ہی عورتاں آون سارے کم چلاون کندا چمکا چوڑیاں کوکے سارے ای زیور لاون پھر کپڑے لاون لیندے نہیں کردے لیراں لیراں کپڑے لاون لیندے نہیں کردے لیراں لیراں نہا کے گل وچ کفنی پاون کردے حال فقیرا کردے حال فقیرا اے کوٹھیاں کارا زمین مربے کچھ بھی کم نہیں آنا او میرے ویرا عمل کمال ہے عملائی ساتھ نبانا